نصیر صاحب فرماندے نے میرے دادا جی سرکار دی دنیا مبارکہ دباندے جا رہے نے تے انجنا تھوڑا تھوڑا چہرہ اٹھاندے جا رہے یعنی اپنی نگاہاں تھوڑیاں تھوڑیاں یعنی پہلے قدمین شریف وال پھر بیڑیاں مبارکہ تے پھر گوڑیاں وال پھر ران تے پھر پیٹ مبارک تے تھوڑا تھوڑا چہرہ اٹھاندے جا رہے نے پھر انجے تیرے جناب والا نظر علم نشرہ دے سینے تے آ گئی پھر اگے تھوڑا جے اٹھاندے نے شاہ نظر آمدی وہ دعا دے چہرے تے بندی ہے پیر میرا شاہ صاحب بے اختیار کہہ اٹھے نے سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری سزا کتھے میرے علی کتھے تیری سنا اس داغتیاں کتھے جان میرے جو سرکار دی صورت نو ویکھیا تے بے اختیار کہہ اٹھے سبحان اللہ اور بھی نصیر صاحب فرماتے نے کی جن و بشر کی شاہ ہو گتا اتھی جس بھی نصیر و شان خدا اڈے ہوش تے منہ تھی کہہ اٹھیا سبحان اللہ سبحان اللہ اللہ دی بارے وچ دعائے رب جلال شانو بھی کدی خواب دے عالم وچ ہی حضور دی زیارت عطا فرما دے پھر جس ویلے سرکار دا سونا چہرہ ویکھیے تے پھر سانو کسے نو آکھنے دی ضرورت ہی نہیں پینی اسی بھی بے اختیار کہہ اٹھنا سبحان اللہ جنہ نہیں تکیا ہو کرن گلاں جنہ ویکھ لیا تے بولتے